اوئے ہور وی میری او شہزادیو، آ میرا جونسرا، میرا شہزادہ، ایتکی میرے سوہنے بچے نے ایسی اڑان بھرنی آ، سورج ڈبن توں پہلوں توں نئیں آؤنا، نئیں تے میری لگی شرط ڈب جانی آ۔ آ میرا شرطاں والا شہزادہ توں۔ آ ویکھ، بچیاں توں زیادہ میں تہاڈی کیئر کردا۔ او ویسے وی جانور the care کرن دے نا اللہ پاک راضی ہوندا وا۔ او تہانوں دانے دونے تدی پاؤندے آں، تہاڈی وجہ توں میرے گھر دا خرچہ چلدا وا۔ لیکن مینوں ایہہ نئیں سمجھ آؤندی، او میں جدوں تہانوں ویکھدا، تہاڈے چوں واپس کوئی نئیں آؤندا۔ میرے نال کچی کر کے جاندے او تسیں اوئے؟ ہیں؟ کنی خدمت کردا تہانوں، سوہنا پانی گرم کر کے سردیاں نوں تے ٹھنڈا کر کے گرمیاں نوں پاؤندا میں، ہیں؟ او باجرے دی روٹی کدی میں آپ نئیں کھادی، تہانوں بھن بھن پاؤندا واں کہ تہاڈیاں صحتاں طبیعتاں ٹھیک رہن۔ اے بلے، آ شہزادہ میرا، بلے بلے، تہاڈی آکڑ ای نئیں مان، انج انج ای کردے رہندے تسیں، ہیں؟ بیڑا غرق ہو جاوے تہاڈا کتے۔ چلو کوئی نئیں، جدوں گاہک آئے گا، اودوں تہاڈے پیسے وٹاں گے۔ آ کتے پوری مارکیٹ دے وچ وڈی دڑبی فیکے دی آ۔ ہاں، ایہہ صحیح اے۔ ایہناں کول واہوا کبوتر اے میرا خیال اے۔ ایہناں کول چڑیاں وی ہون گیاں۔ دیکھدے آں ایہناں نوں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم بھائی نا۔ وعلیکم السلام۔ ہاں جی بھا جی۔ پرندے چاہیدے سی کوئی تھوڑے جیہے۔ ہاں جی، حکم کرو، کیہڑے چاہیدے؟ کبوتر چاہیدے، طوطے چاہیدے؟ ہاں جی۔ جان جی، یہ دیکھو۔ ایہہ جوڑے نیں جی، سارے جانو، جوڑے۔ ایہہ وی بہت سوہنے نیں۔ اور آنڈیاں تے آن والے نیں جناب۔ کس طرح وا بھلا؟ پچھو تے سہی، ریٹ تے پچھو ایہناں دا۔ اوہ ریٹ the تے ہو جائے گا۔ آہ کیویں آ؟ ایہہ ہیگے آ جی، مختلف ریٹ آ ایہناں دے، 1500 توں لا کے 5000 تک جوڑا جی۔ پیسیاں دا جیہڑا نا جی، ایہہ آپاں بعد چ کردے آں۔ جی جی۔ کبوتر سانوں چاہیدے آ ایہہ۔ جانو، جاندار ہونے چاہیدے آ، ہاں جی۔ طاقت والے۔ ایہہ دکھاؤ جی ذرا کڈھ کے کوئی کبوتر۔ ہاں جی، ہاں جی، آؤ جی، بسم اللہ۔ لو جی بھائی، نثار ہیگا جی، ہلکے ہلکے ایہنے گلے کڈھے آ تے اوہ کٹے آ۔ جانو، آہ نئیں صحیح۔ ایہدی چونج ای انج آ۔ سانوں اچھی چونج والے چاہیدے آ۔ وی تسیں کیہڑا ایہناں کس کرنی ایہدی، جداں دی وی چونج، ایہنے آرام نال دانا کھائی جانا وا۔ ایہہ ویکھو نا چونج، ایہہ ویکھو، ایہہ اکھ ویکھو تسیں بھائی۔ ایہہ 7 سالہ جانور۔ اکھاں نال نئیں ہوندا۔ ہن میری بڈھی دی اکھ ویکھ لا۔ ہاں۔ ایدھر آؤ جان تسیں۔ آ دے، آہ اکھ ویکھ۔ ایہنوں کہندے اکھ۔ اکھ لڑی بدو بدی۔ آہ گانا میری بڈھی ول دیکھ کے بنیا۔ اچھا، بڈھی اے تہاڈی؟ اکھیاں دا کجلا۔ میریاں نیں۔ او مر گئے، میں کیہا میں تاں ویسے ای نال آیا وا، میں ملازم سمجھیا سی۔ سوری بھا جی، میں ہائے، میں مر گئی۔ ایڈا سوہنا میرا جانو آ وے۔ بھائی، تیریاں اکھاں نوں کی ہو گیا؟ میریاں اکھاں نوں کچھ نئیں ہو گیا، تیریاں نوں کی ہو گیا جیہنوں جانو کہی جانی توں؟ وے دنیا کھڑ کھڑ کھلو کھلو ساڈی جوڑی ویکھدے نیں۔ او لوکاں نے کھڑ کھڑ ویکھنا، اوہناں نے ویکھیا کہ ایہہ کی کہرام مچیا دنیا دے وچ۔ کیہڑا کہرام؟ ساڈا فیملی میٹر آ۔ چلو بھا جی، اپنا جانور ویچ۔ اچھا، ہن تسیں اپنے ورگے لینے آ؟ آہ کالا وی ہیگا اک ساڈے کول۔ جانو، ایہہ تہانوں سنا رہے نیں۔ نئیں نئیں، ایہہ وی جوڑا ہیگا، ایہہ وی آنڈیاں تے جلدی آ جاندے، بڑی اچھی۔ میں تیرے اک نالج چ اضافہ کردے آں۔ جی بھا جی۔ بھرا اے، اسیں ایتھے رہنا۔ جی جی۔ بیگم میری کراٹیاں دی ماسٹر آ۔ میرے ول ذرا جنا وی کوئی میلی اکھ نال دیکھدا، اچھا۔ ایہہ نن چاقو گھما کے ناساں وگاڑ دیندی آ۔ ایہدا کراٹا ایس ٹائم ورلڈ تے مشہور آ۔ اچھا جی۔ اولمپک چیمپئن آ۔ بلے۔ اسیں کوئی پاگل نئیں، اسیں سپورٹس مین آں۔ ہیں؟ ہاں جی۔ کاہدے سپورٹس مین تسیں بھائی؟ میں نئیں دسدا۔ میری بیگم فیر غصہ کردی آ۔ اوہدا دسی جانا توں، پتا نئیں، توں اپنا وی تے دس۔ چپ کر۔ جانو، غصہ نہ کرو، سکن دا مسئلہ وا تہاڈا۔ آ وے، ایہنوں کہندے کیئرفل فیملی۔ ہاں۔ تہاڈیاں فیملیاں چ نئیں ایس طرح دا کوئی عمل دخل، تے میرے نال بحث نہ کر۔ سانوں 100 کبوتر چاہیدا، 100 طوطا چاہیدا، 100 چڑی چاہیدی اے۔ تسیں جو پہلوں مارکیٹ چ مال لین آ گئے، تسیں سدھا پہلوں صابن سوبن لیاؤندے کوئی، ایہناں دی اک دو تاریاں لواؤندے، چل تھوڑا جیہا تے تہاڈے نال رلدے۔ ساڈا وی ایہہ چ کوئی قصور نئیں۔ مار کے بس تینوں لکوا کر دینا۔ جانو، چپ کر۔ لے بھائی، میں مندی آں میرا بندہ کالا وا، ہن توں میرے دلوں تے نہ لاہی جا۔ جانو۔ ایہہ کنے جوڑے چاہیدے آ جی؟ 50 جوڑے جی۔ اچھا، 50 جوڑا، ایہدا مطلب 100 نگ چاہیدا۔ ہاں جی، بسم اللہ۔ ایہہ دکان پاؤن لگے آ اپنی؟ نئیں، ساڈے پورے خاندان نوں لکوا۔ اوہ سانوں چاہیدے، اسیں کیوں دسیے؟ اچھا، اچھا، بھائی، چلو۔ آسٹریلین طوطے وی لینے آپاں۔ آسٹریلین طوطے، میری جان نالوں کوئی تکڑا نہ ہووے۔ ہیں؟ میری جان ویکھ لا، ہر کبوتر انج دا ہونا چاہیدا۔ وی ایڈے ماڑے کیوں لینے آ؟ ایہہ سویرے سویرے گھلدے اوہناں نال؟ وی جداں دا مرضی ہووے جانور تے جنی خوراک پاؤنی اونا اوہنے بھارا ہو جانا اے کر کے۔ صرف اپنی اوقات دے مطابق گفتگو کرنی آ۔ جی، سوری بھا جی۔ اسیں ہتھ چھٹ جیہے ہیگے آں، پنڈاں تھاں دے رہن والے آں۔ اچھا۔ اسیں غیرت توں آ کے جانور مار دئی دا۔ سوری بھا جی، سوری، سوری۔ اسیں پانی لاؤنا ہووے، کہی دا دستہ کڈھ کے سر پاڑ دئی دا۔ اچھا جی بھائی، سوری بھا جی۔ ہاں، 100 کبوتر چاہیدا۔ جی۔ اوہ ناچا کبوتر اوہ نہیں لینا۔ اوہ ناچا انج انج کری جاندا۔ ہائے ہائے۔ ایہہ لکے نیں، لکے بھائی نیں، ایہہ خوبصورتی واسطے رکھدے نیں لوک۔ ایہناں دے وی جوڑے 25 کو کر لو، ایہہ گھر دے وچ بڑا سوہنا لگدا پھردا بھائی۔ جانو، اوہدے پیر تے ویکھو کس طرح دے نیں بھلا۔ لے تے جے پیر ویکھنے آ تے ایہدے ویکھ لا۔ ہیں؟ جنہاں نے قہر مچایا، اوہدے پیر ہی نہیں ویکھن دئی توں۔ چھتر کھائیں گا توں۔ ہیں؟ سوری۔ چھتر کھائیں گا۔ سوری بھائی۔ کوئی شرم ہوندی آ۔ اچھا، میری بیوی میرے نال آ، توں میرے نال مذاق کرنا، توں میرے نال پرلی دکان تے آ جا۔ جانو۔ کوئی شرم ہوندی آ۔ بھا جی، مکے چ فرق پایا کرو، کسے ویلے تسیں میرا نک کھوتی تھانی کر دینا۔ تے بھائی توں تے چپ کر، اسیں سامان لین آئے، توں وچ اپنے رولا پایا۔ جانو، اوہ میلا جیہا نہ لئیں، اوہ وچ نہ پوائیں، اوہ میلا جیہا۔ اوہ ایہدے توں زیادہ میلا تے نہیں گا، کی ہو گیا؟ آ ہن سردیاں آ گئیاں، ایہناں نے نویں کھمب کڈھنے آ، ایہدے توں سوہنا لگنا تینوں، توں ایہنوں چھڈ کے کبوتر نال بھجی پھرنا۔ ویکھ جانو، ایہہ مینوں تہاڈے دلوں لاہنا چاہندا جے۔ شرم ہوندی اے۔ اچھا بھا جی۔ شرم ہوندی اے۔ جی بھا جی۔ 200 جانور لینا۔ اچھا جی بھا جی۔ ایہہ اک ادھا جوڑا مر جاندا تہاڈے بو نال؟ وی اینے لینے آ، وی تھوڑے بہتے رکھ لو تسیں، لازمی آ تسیں کہ مطلب اینے ہی؟ دماغ خراب کر رہے آ۔ سوری بھائی۔ صرف باجی تیری نال آ۔ کتھے آ؟ ورنہ میں تینوں دسدا۔ ایہہ باجی آ تیری۔ اچھا جی بھائی۔ ہور اللہ معافی دے، آسٹریلین طوطے ہی نہیں ہو۔ سوری بھائی، سوری۔ جانو، ایہناں دا وی پچھو نا۔ اوہ کس طرح لائے آ؟ ہاں جی، اوہ پنجرے چ لائے آ جی۔ اوہ ہیگا 1000 روپے دا جوڑا بھائی نوں۔ یار، بھاویں جنے دا مرضی ہووے، میں تیرے کول ریٹ نہیں گھٹاؤندا۔ ہاں جی۔ میری بیگم نال آ۔ ایہدی گواہی بار بار نہ پاؤ، ایہدی وجہ توں میں آنا وی نہیں گھٹاؤنا تہانوں بھائی نوں۔ اوہ تہاڈے بھین بھرا دا مسئلہ، میں وچ نہیں، وچ لت نہیں اڑاؤنی۔ توں لت اڑائیں وی نہ، میں وڈھ دینی آ تے اک لت تے ٹپدا بہت برا لگے گا۔ ایڈا توں کتے موتی ڈوگر دا سالا۔ موتی ڈوگر دا سالا۔ ہاں جی، ایہہ کنے جوڑے کرنے؟ ہاں جی۔ ایہہ جاندار ہے نا؟ ہاں جی، جاندار۔ تسیں بالے کڈھاؤنے ایہناں کولوں؟ اوہ ایہہ نکے نکے جانور ہوندے، خوبصورتی واسطے گھراں چ رکھے جاندے آ۔ ہاں جی، بچے کڈھاؤنے آ؟ نہیں نہیں، سانوں ایہناں بچیاں بُچیاں کڈھاؤن نال کوئی نہیں۔ ایہہ کنے کو دے نیں؟ ایہہ ہیگا وا جی 1000 روپے دا جوڑا، اگر تسیں زیادہ لوو گے، روپیہ 800 لگ جاؤگا تہانوں۔ او یار، توں جنے مرضی پیسیاں دی کوئی، اللہ معافی دیوے، توں پریشانی نہیں لینی۔ مقصد ایہہ ساڈا مال پورا کر۔ ایہہ 50 جوڑے نہیں ہونے۔ نہیں نہیں۔ نہ ہون۔ او نہیں۔ اوہ جیہڑا بیمار آ۔ ہاں۔ اوہ بیمار نہیں۔ اوہ نال دی طوطی ول ویکھ رہیا انج کر کے۔ اوہنوں لکوا۔ جانو، مینوں تاں نہ ڈرائی جو ایں کر کے۔ نہیں، ہجے تک ڈری نہیں۔ کنی دیر ہو گئی ویاہ نوں؟ میرا خیال 13، نہیں، 13 نہیں۔ جانو، کنے سال ہو گئے اپنے ویاہ نوں بھلا؟ ہن تاں ساڈا بچہ وی کوئی نہیں جیہڑا بچیاں دا حساب لا کے سال گن لئیے۔ امباں دا موسم سی میرا خیال۔ ایہہ امب اودوں نا نویں نویں آئے سی۔ کی خیال آ؟ نہیں، امب نہیں سی آئے۔ ہاں۔ ایہہ جون جولائی۔ اودوں نا ایہہ آیا سی چاچے فقیرے دا منڈا۔ ہاں، لے۔ اوہ توں بعد امب آئے آ۔ منڈا وی آیا۔ نہیں، اوہ تے روز آؤندا ہونا۔ میں دن پچھے وی کنے کو سال کنے ہو گئے آ۔ بھلا کنے کو سال ہو گئے اپنے ویاہ نوں؟ ایہہ جیہڑی وڈی پتنگ آپاں چھڈی آ۔ آہو، اوہدے کنے بچے ہوئے بھلا؟ اوہ اودوں دو آنڈے دیندی سی۔ دو، ہاں ہاں، اللہ بھلا کرے، یاد اے تینوں، دو آنڈے۔ ایہہ اودوں یار، لے بئی، تے تہاڈے محلے چ کدی کیلنڈر نہیں آیا؟ ہاں۔ توں اوتھوں حساب لا۔ او مینوں کی پتا وی آ، مطلب کدوں ایہہ بمب دھماکا ہویا تہاڈی زندگی دے وچ، مینوں نہیں پتا ہیگا۔ لیکن تسیں آہ جیہڑے جانور لینے آ، ایہہ بچیاں تے جلدی آ جاندے۔ اگر ایہنوں تسیں سورج مکھی دا بی پاؤ گے نا، تے انج آنڈیاں تے آؤن گے انج۔ او بھائی، سانوں توں ایہہ نہ دس، اے آنڈیاں بچے نہیں چاہیدے۔ ہاں، بچے نہیں چاہیدے سانوں۔ بچے تے اسیں اپنے نہیں ہالے لئے۔ ایہہ بچے وی نہیں چاہیدے، آنڈے وی نہیں چاہیدے، ایہہ کرنے کی بھا جی فیر؟ آہ چونک دے وچ میں سردیاں ایہنوں یخنی لواؤنی آ۔ کوئی شرم ہوندی آ، کوئی اپنی اپنی ضرورت ہوندی آ۔ یخنی؟ توں اپنا سودا دے۔ ایہہ کس طرح؟ ایہناں نوں وی بڑا شوق اے یخنی پین دا۔ او یخنی نال ایہنوں کتھے گرمائش ہونی آ؟ ہاں۔ ایویں اینے پیسے خرچ جاندے، اوتھوں 50 دیاں پاتھیاں لیا، ایہدے آلے دوالے لا کے تے اگ لا دے۔ کیہڑا تیری بےبے والا کشتا مارنا۔ لو جی بھا جی، ایہہ وی ہو گئے، ساڈے کول اندر وی پئے نیں جانور، اوہ پرندے اسیں تول دیواں گے تہانوں۔ ایہہ تول کے لینے کہ درجناں دے حساب نال لینے تسیں؟ ایہہ درجناں دے حساب نال صحیح رہندے کہ تول کے؟ ایہہ دونے حساب نال صحیح نہیں رہندے، ایہہ جوڑیاں دے حساب نال صحیح رہنے آ۔ جوڑیاں دے نال؟ ہاں جی، ہاں جی۔ جوڑے تے ساڈے اوتھے چونک چ بہت بناؤندے منڈے۔ نہیں نہیں، اوہ جوڑے نہیں بھا جی، اوہ جوڑے وی کوئی بندہ اڈدا وا تے ایہہ اوتھوں نکل جاندے، ایہہ وی اڈدے ای آ بعد چ۔ ایہہ تسیں کرنے کی آ، مینوں ایہہ دسو گے تے فیر ای میں تہانوں جانور سارے دیاں گا۔ اصل چ میں تہانوں ایہہ گل تہانوں دس دیاں۔ ہاں جی۔ میرے کم دا بھٹھا بیٹھا۔ جانو، میرے تے نا جیویں کسے نے جادو کیتا۔ جانو، لے بھائی، میں تینوں کی دساں؟ ہاں۔ ایہہ نا رات نوں ڈر جاندے آ، ایہناں دا میں دینا صدقہ۔ ایہہ ڈر جاندا؟ ہاں۔ نالے کہندی ایہہ توں میں ڈردی آں۔ نہیں، اوہ تے میں ڈر گئی سی۔ اچھا۔ سویرے وی دیچکی گرم پانی دی نا چلھے تے رکھن دے بجائے ایہدے منہ تے رکھ بیٹھی میں۔ او تیرا بھلا ہو جائے۔ اوہ تے فیر بعد چ چیتا آیا، انگیٹھی تے باہر رکھی میں۔ بلے، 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 بلے۔ نالے ویرے، ہاں۔ ایہدا نا کم نہیں چلدا ہیگا، جتھے وی جاندا نا اگلے کم توں کڈھ دیندے ایہنوں۔ وی کڈھنا ای آ، ہن ایہدی سڑیان چ دوجے کاریگر وی نک پھڑن، اوتھے کم پھڑن اپنا۔ اصل دے وچ نا ٹینشن اگوں بندی جا کے، ایہناں the tension نہیں گی۔ اوہ نالے صدقہ ایہدا، تسیں ایڈے مہنگے جانور دا دینا۔ ویرے، 1000 تے کچھ وی نہیں، میں پورے 5000 دا اصیل ککڑ اپنے جانو توں وار کے باہر چھڈیا اے۔ اچھا۔ میرے آن توں پہلے گھر آ گیا، کہندا مینوں کدھر توں وارتا؟ میرا، کہندا باہر تے مینوں بلی وی نہیں پیندی۔ ہیں؟ ہاں۔ اوہ میرا جھاکا پیندا سی نا، اوہدی وجہ نال مسٹیک ہو گئی اے۔ لیکن تسیں وی تے ایڈا مہنگا رسک لیا وی تسیں کیہڑی گلوں ایتھوں سریاں لبھدیاں آ کے پھٹے تے پئیاں ہوندیاں۔ اوہ 150 دی آؤنی آ، گھما کے دو کو دن ایہدی دھون چ پاوو، ایہہ گلی چ لے کے پھرے، جدن منگل ہووے اودوں نہر چ سٹ دوو سری۔ یار، توں میرا ماما سوہرا، ساریاں ایپلیکیشناں دئی جانا۔ توں اپنا جانور ویچ، اسیں لے کے جائیے۔ اچھا، ایہہ جدوں رات نوں سوندا وا، ڈر جاندا وا؟ ہاں جی ویرے۔ ایہہ کنے کو وجے ڈردا وا؟ ایہہ 2 کو وجے ڈردا وا۔ توں ایداں کر، 2 کو وجے ایہنوں سون ای نہ دے۔ ایہنوں آرام نال کلو مونگ پھلی لیا دے، ایہنوں کہہ ساری کڈھ، سویرے نیانیاں نے گریاں کھانیاں۔ ایہہ جاگدا ہووے ویرے تے کدی کدی میں وی ڈر جانی آں ایہدے کولوں۔ او بیڑا تر جاوے تہاڈا۔ وی توں، ایہہ ویاہ نوں کنی دیر ہو گئی؟ میں تہانوں اگے وی پچھیا وا۔ ایہنوں نہ دسیں، ایہنوں نہ دسیں۔ ایہہ لوک فیر تویت دھاگا کراؤندے آ۔ ساڈے تے اگے بیڑا بہہ گیا لوکاں نے تویت کرا کرا کے۔ ساڈی جوڑی ایڈی سوہنی اے نا، جدوں باہر نکلدے لوکی سڑ سڑ مردے آ۔ اوئے ہوئے، ہلے وی مرنا تینوں چاہیدا، توں جڈا جگرے نال ای ایہہ مال چکی پھردی توں۔ بڑی گل آ بی بی تیری۔ ویکھ لا جانو۔ وی اینے طوطے لے کے ایہدے توں چھڈنے آ تسیں؟ لے بھائی، تینوں کی پتا، میں تے اپنے جانو نوں پیار ای بہت کردی۔ اچھا۔ راتیں وی نا مینوں لبھے نہیں ہے، غائب ہو گئے۔ ہیں؟ ہاں، پورے کمرے چ میں 1.5 گھنٹہ گھم گھم کے لبھیا۔ اوہ تے کتے جا کے جانو میرے ہسے تے مینوں پتا لگا۔ میں کہیا، ہائے اللہ، تسیں ایتھے بیٹھے آ۔ او توں ایہہ کہ ایہہ ہسدا نہیں نا، ایہدے ایتھے تیلا پھسا کے نا ایتھوں دھاگا بنھ دے، انج ای رہوے اینج کر کے۔ کیونکہ ایہنے تاں ای لبھنا جدوں ہسے گا۔ عجیب گل۔ او تسیں ایداں کرو، ایتھوں لوو 200-300 روپیہ، ایتھے جاوو، ایتھے نا اوہ بندے ایداں گھما کے گوشت دا صدقہ دیندے آ، اوہ دو تن پلیٹاں ایہدے توں وار کے نا کانواں نوں پاوو، کیونکہ ایہدے وڈیاں نوں صدقہ جاؤگا تے ایہنوں آرام آؤگا۔ یار، اس طرح نہیں، اوہ گوشت دا صدقہ نہیں منگدیاں۔ جیہڑیاں چیزاں مینوں ڈراؤندیاں نا، ہاں۔ اوہ اک طوطا، اچھا۔ ایہہ اک کبوتر آ، اچھا۔ تے اک چڑی آ۔ چڑی۔ اچھا، اچھا، چڑی دا وی صدقہ منگن دا اے۔ ہاں جی۔ سانوں 100 چڑی چاہیدی آ، 100 طوطا، 100 کبوتر۔ اچھا، توں چاہنا نا تیرا جلدی جلدی ایہہ بھارا لہہ جاوے۔ ہاں جی۔ ہاں جی۔ توں آپ پھڑ کے صدقہ دے اپنا۔ نہیں، پھڑیاں نہیں جاندیاں۔ آہ میں چڑی پتا نہیں کس طرح پھڑی آ۔ جانو۔ اوہنوں تاں دساں۔ بھائیں کولوں آپاں کبوتر لینے آ۔ اوئے، پر ٹھیک آ، لیکن بی بی بھائیں نہ کہہ، توں کم کے حرکت کیہڑی کیتی اے؟ توں تے سکے بھرا ڈوب کے رکھ تے، اتوں مینوں وی بھرا کہی جانی توں۔ لے ویرے، تینوں کی پتا سچا عشق کی ہوندا؟ ہاں۔ چاچا، جلدی جلدی دانا پا دے یار ساریاں نوں۔ ہاں۔ ایہہ میرے پسند دا ویاہ ہویا وا۔ او مر گئے، مر گئے۔ بئی اودوں صدقہ دینا سی جدوں ایہہ تیرے گھر آیا، توں ہن دین نہیں آ۔ ساڈے محلے چ جنے دربار آ نا پورے علاقے چ، ہاں۔ میری بڈھی نے دو دو دیگاں دتیاں سارے درباراں چ۔ ساڈی اودوں دیگ لگی سی 450۔ بولے، تے فیر وی تیرے تے بھاری نہیں لتھی۔ اچھا، ایہہ ڈردا وی آ، کاروبار کی کردے نیں؟ کاروبار نہیں لگدا ہیگا ایہدا۔ ایہدا کاروبار ایہدے مطابق کرا کے دوو۔ تسیں ایہنوں ایداں کرو، آہ جیہڑے کھمب کھمب نہیں چکدے مرغیاں دیاں بٹھاں بُٹھاں صاف کردے جیہڑے، ہاں جی۔ اوہ ایہنوں ڈالے دا کم لے کے ایہدا ڈرائیور بناوو اوہنوں، کیونکہ ایہنوں آپ آؤنی نہیں کسے دی، ایہنے مننی نہیں، ایہنے اپنی گڈی آپی بھجائی پھرنی۔ لے وے بھائی بس کر، منیا کہ میرا بندہ رنگ دا کالا وا، ہیں؟ توں نین نقش تے ویکھ میرے بندے دے۔ او توں ایڈے ایڈے سوہنے جانور جیہڑے لوکی گھراں چ ڈیکوریشن واسطے رکھدے آ، توں ایہدا صدقہ دین ڈئی آ۔ اسیں وڈے لوک آں، اسیں ایداں ای کردے آں۔ وے وڈے لوک آ تے صدقہ وی وڈا ای دے ایہدا۔ آہ جیہڑیاں کاراں دے تھلے جتیاں نہیں ٹنگیاں ہوندیاں کہ نظر نہ لگے۔ آہو۔ اوہ پنج ست جتیاں لے کے ایہدے توں گھما کے تے ٹنگ۔ ہاں۔ ایہہ جتھے جتھے بہندا اوتھے اوتھے جتیاں ٹنگ۔ توں ایہہ طوطے چھڈ 200-300، توں 300 جتی دا جوڑا لے۔ ایہہ جتھے بہندا، اٹھدا، کھلوندا، سوندا، اوتھے اک اک جتی ٹنگی ہونی چاہیدی آ۔ ایہہ جتیاں دی وجہ توں ایہنے ٹھیک ہونا وا، کیونکہ کئی اولاد وگڑی ہوندی آ، جتیاں نال ٹھیک ہوندی آ۔ لے بھائی، بہتیاں نہ گلاں نہ کر۔ ہاں۔ میرے بندے دے توں نین نقش چیک کر، جدوں پنڈ دا چکر لاؤندا اے نا، ہاں۔ پورے پنڈ دیاں کڑیاں مڑ مڑ ویہندیاں میرے بندے نوں۔ آ تے مڑ مڑ ای ویکھنیاں، اگلیاں کہندیاں، ایہدے نالوں گورے اسیں پراندے پائے، ایہہ کدھر تریا جاندا وا؟ ایہنے کیہدی زندگی چ ہنیرا پایا ہونا وا؟ او بھائی، توں اپنا صدقہ دے کہ توں اگوں وی ایہنوں سانبھ لویں۔ او توں نال لئی کی پھردی آ؟ نظر تے تیری پوری گلی چ کسے نوں نہیں لگنی چاہیدی، کیونکہ اک ہانڈی ہووے، اک گھر بچدا۔ او توں تے پوری دکان ہانڈیاں والی لئی پھردی۔ اس کر کے میں اپنی بیگم نوں نال نہیں لے کے کھڑدا۔ مینوں پتہ زمانے والے مینوں میلی نظر نال ویکھدے آ۔ جے میری بڈھی ڈانواں ڈول ہوندی، میں تے رنڈا ہو گیا سی نا۔ صدقہ وی میں دے رہیا۔ ایہہ کنجر فیر میری بڈھی تے اکھ رکھی کھلوتا۔ او بھائی۔ ایہدے کول کوئی جانور نہیں لینا، ایہہ آپ جانور آ۔ جان جی۔ چلو جانو۔ بھائی جی، اوہدا رکھن نوں لینے آ تے لے لو تسیں، آہ صدقے صدقے دا معاملہ ایہناں نال نہ کریو، تہاڈی مہربانی۔ رکھن نوں میں صرف اپنی جان رکھی آ۔ ہیں؟ میں ایتھے کوئی جانور نہیں رکھنا، اسیں صدقہ دینا۔ نہیں۔ بس۔ اوہنے جانور کسے ہور دکان توں لینا، بھائی توں ساڈے نال گلاں نہ کر۔ نہیں بی بی، ایڈی کیہڑی گل اے، میں جانور نہیں رکھنے؟ جے توں رکھیا تے اوہنوں رکھدیاں موت پیندی اے۔ لے وے بھائی، توں کنیاں گلاں کردا، چپ کر کے بہہ۔ اک تے توں میرے دلوں لاہ دین لگا سی بندہ میریاں گلاں کر کر کے انج دیاں توں۔ اپنی بڈھی دا بھاویں منہ تیرا کدو ورگا ہووے، توں میری بڈھی چ نقص کڈھی جانا۔ اوئے اللہ دے بنائے ہوئے آ، ایہہ میں خرابی کو کہہ کے نہیں بنوائی۔ او ٹھیک آ، لیکن بندہ بھلن ہار آ، لیکن۔ بھلن ہار؟ توں بھلن ہار آ۔ توں اپنے گھر دا راہ بھلدا۔ اچھا، گل سنو، تسیں چاہندے جے ایہدے توں تہانوں بالکل ٹھیک ٹھاک ہو جاؤ تسیں؟ میں تے چاہنی آں ساری ٹینشن چوں میں نجات پا لاں ویرے۔ ایہہ فیر اکو ای آ کہ توں آہ صدقے صدقیاں دا دھیان چھڈ دے۔ توں چاہندی تیرے پیسے وی بچ جان، ایہہ صدقیاں دی وی ٹینشن اتر جاوے۔ ہاں ویرے۔ میری بھین، ایہنوں چھڈ دے۔ ہاں۔ او کسے پاگل دے آ پترا، گندی نسل دے آ، چھڈ دے۔ توں میرا گھر خراب کردا، توں اپنے جانور اپنے کول رکھ۔ چل جانو۔ او بھین دا بڑا، چل۔